اللہ فرماندے نے کائنات دے لوگو او بندہ جدے تے ظلم دے پہاڑ ٹھا دتے جان، او بندہ جدو آواز بلند کردا ہے، آواز اٹھاندا ہے، اللہ پاک دیاں فریاداں سن دے نے۔ ویسی اونچی آواز نال بولنا تے واویلا کرنا اللہ پاک کس چیز نو پسند نہیں کر دے، لیکن جدو کسی تے ظلم کر دیتا جائے اور اس ظلم اندر اپنی پکار نو بلند کرے۔ حضرت کی شیخ لیاقت صاحب کے ساتھ ہمارے اس مرکز کے ساتھ محبت ہے کہ حضرت بنیامین عابد صاحب ہر ماہ کا چوتھا خطبہ جمعۃ المبارک ہمارے یہاں ارشاد فرماتے ہیں، تو اس نسبت سے ہم حضرت کو خطیب مسجد حاضہ بھی کہہ سکتے ہیں۔ تو میں پاجی ہجے پینڈ تے واس لین دیو، ہجے پاویں شیخ لیاقت صاحب خلیل تے ادھا خرچہ پا دین میں۔ بلا تاخیر گفتگو کا آغاز فرما رہے ہیں پاکستان بھر کے کراچی سے خیبر تک جانی پہچانی آواز واعظ خوشولان حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا آمنوا باللہ ورسولہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط۔ حضرات محترم، وقت چونکہ بہت زیادہ ہو چکا ہے، ماشاءاللہ پروگرام دے اختتام دا جو اصل وقت سی اودے تو وقت تجاوز کر رہا ہے، اور میں نہیں چاہتا کہ زیادہ دیر تہاڈا امتحان ہوئے۔ صرف بطور حاضری چند ایک باتاں تساں دوستاں دے گوش گزار کرن دا ارادہ ہے۔ حضرات محترم، دور حاضر دے اندر ہر بندہ نبی پاک علیہ السلام نال محبت، پیار، عقیدت دا دعوے دار ہے۔ داڑھی والا بھی، بغیر داڑھی تو بھی، نمازی بھی، بے نمازی بھی، ہر بندہ۔ لیکن بندے تسی سمجھدار ہو، اس بات نو جاندے ہو کہ ایک بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کرے اور حلال کھائے وہ بھی جنت اندر جائے، اور ایک بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کرے اور حرام کھائے وہ بھی جنت اندر جائے۔ یہ کوئی انصاف تے نہ ہویا نا؟ تو پتہ چلیا کہ محض محبت دا دعویٰ انسان جنت اندر لے کے نہیں جائے گا، بلکہ شریعت دے کچھ بنائے ہوئے اللہ پاک دے وضع کردہ کچھ اصول نے، ان اصول و ضوابط دے مطابق جڑا بندہ نبی پاک علیہ السلام نال محبت کرے گا، او دی محبت اللہ پاک دی بارگاہ دے اندر قبول ہوئے گی،
اور وہ محبت وہی ہوئے گی جہدے نال انہوں حوض کوثر بھی ملے گا، آقا دی شفاعت بھی ملے گی اور جنت دا داخلہ بھی ملے گا۔ کہو انشاءاللہ۔ اور انہاں اصولاں تو ہٹ کے جڑا بندہ بھی محبت دا صرف دعویٰ کرے گا او دا دعویٰ کھوکھلا ہی ہے، انج ہی ہے جویں کڑی دا سیل مکیا ہوئے، دوروں ویکھو تے کڑی ہے، نیڑے جا کے ویکھو تے کھڑی ہے۔ او دا دعویٰ انج ہی ہے جویں کیلے دا چھلکا دور پیا ہوئے تے دوروں کیلا لگدا ہے، نیڑے جا کے ویکھو تے ویلا لگدا ہے۔ او دے دعوے صرف دعوے دی حد تک رہ جان گے، صرف او دی محبت کامیاب ہوئے گی تے توڑ چڑھے گی جڑا اصول و ضوابط دے مطابق محبت کرے گا۔ وہ اصول جڑے اللہ پاک نے اپنی کتاب اندر بیان کیتے نے، زیادہ نہیں۔ میں صرف ان اصولاں دے وچوں ایک اصول تہاڈی خدمت اندر پیش کراں گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درودی چھل آئے جناب محمد، نبی پاک دا نام آئے درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا ہے، ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور میں کہا کرنا امتی ہو نہیں ہندہ جنہوں ہاتھ دا اشارہ کر کے کہنا پوے درود پڑھ، بلکہ نبی پاک دا امتی ہندہ ہے جڑا کملی والے دا نام سندا جاندا ہے تے ٹھردا جاندا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ جب زبان پر محمد کا نام آ گیا، اچھیا کو سبحان اللہ، اللہ اللہ، جب زبان پر محمد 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 صلی اللہ علیہ وسلم، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ اللہ، توجہ کرنا دراؤ، اللہ پاک بیان کر دینے فرمایا یا ایوہ الذین آمنوا آمنوا باللہ ورسولہ، فرمایا امام دا دعویٰ کرنے والو آمنوا باللہ، اللہ تے مان لے کے آؤ اور اللہ دے رسول تے مان لے کے آؤ۔ اگر تسی پوری توجہ نال غور نال بیٹھے ہو تے تانوں گل سمجھ آئے گی، اگر سمجھ آئے گی تے ایک سوال دین اندر آئے گا، میں دوبارہ پھر ترجمہ کرنا۔ فرمایا اے امام دا دعویٰ کرنے والو آمینو باللہ، اللہ تے مان لے کے آؤ، اللہ دے رسول تے مان لے کے آؤ۔ اللہ سنیا اگر انہاں نے ایمان ہجے لے کے آنا ہے پھر انہوں امامدار کہہ کے بلان دا کی مانا، اور اگر ایمان لے آئے نے پھر امام دوبارہ لے کے آن دا کی مانا۔ اللہ پاک غزل بھی دسنا چاہتے نے کئی بندے صرف نا دے مومن نے، کئی بندے صرف فلکساں دے مومن نے، کئی بندے صرف اشتہاراں دے مومن نے، کئی بندے صرف ناریاں دے مومن نے۔ فرمایا زبان تو دعویٰ کرن نال بندہ مومن نہیں بندہ، صرف بین رات اشتہار
इश्तिहारां ते लिखण नाल बंदा मोमन नहीं बनदा। फिर बंदा मोमन कदों बनदा है? आमीनू बिल्ला, जदों बंदा अल्लाह पाक दी ज़ात ते ईमान लैके आंदा है, व रसूल ही, अल्लाह दे रसूल ते ईमान लैके आंदा है। अजड़ा लफ्ज़ बार बार ईमान आंदा पिया है, एदा माना की है? एदा माना तुहानू समझ अंदर आ गया? सारा मसला समझ अंदर आ जाएगा। आओ मैं तुहानू इमाम दा माना समझावां। इमाम दा माना यकीन करना। इमाम दा माना किसे गल ते यकीन कर लेना। फर्ज करो मैं तकरीर करदा पिया, मैं तुहाडे अल वेखदा पिया, तुसी मेरे वल वेखदे पए हो। मैं आखां बाहर बड़ी तेज बारिश लथ पई है, इत्थों तुहाडे च बंदा उठदा है, बाहर चला जांदा है, जाके इंज करके फिजा अंदर हथ करदा है, ओदे हथ उत्ते बारिश दे कतरात गिरदे ने, वापस आंदा है, आके कहंदा मौलाना मैनू वाकई यकीन हो गया है, बाहर बड़ी तेज बारिश हुंदी पई है। इनू यकीन नहीं कहिंदे, इनू ईमान नहीं कहिंदे, बल्कि इनू तस्दीक कहिंदे ने। तस्दीक है। फिर ईमान किनू क्या जांदा है? मैं तकरीर करदा पिया, मैं तुहाडे अल वेखदा पिया, तुसी मेरे वल वेखदे पए हो। मैं आखां बाहर बड़ी तेज बारिश लद पई है, इत्थों तुहाडे चों कोई बंदा पिछा मुड़ के वेखे भी कोई ना, बाहर जाके वेखे भी कोई ना। हर बंदा इत्थे बैठिया बैठिया कह देवे मौलाना तुसी कह दिता, सानू यकीन आ गया। इनू ईमान कहिंदे ने, इनू यकीन कहिंदे ने। जन्नत मैं भी नहीं देखी, जन्नत तुसी भी नहीं देखी, लेकिन बोल के दसो जरा जन्नत है कि कोई ना? जन्नत है। क्यों? नबी पाक ने कह दिता, सानू यकीन आ गया। जहन्नम मैं भी नहीं देखी, जहन्नम तुसी भी नहीं देखी, जहन्नम है कि कोई ना? जहन्नम है। क्यों? नबी पाक ने कह दिता, सानू यकीन आ गया। फरिश्ते मैं भी नहीं देखे, फरिश्ते तुसी भी नहीं देखे, फरिश्ते है कि कोई ना? फरिश्ते है। क्यों? नबी पाक ने कह दिता, सानू यकीन आ गया। हजरात दी बकार ईमान दा नाम है, यकीन दा नाम है। जड़ी गल अल्लाह दे पैगंबर दी जुबान ते निकल आवे ओ गल हक है, जो कमली वाला कह देवे ओ बर हक है। आसमान दड़ाम करके जमीन ते गिर सकदा है, जमीन अंदर दराड़ा पै सकदियां ने, समंदरां अंदर अग्गां लग सकदियां ने, सूरज मुखालफ सिमत तो तुलू हो सकता है, रोज़े क़यामत कायम हो सकता है, पर कमली वाले दी जुबान चो निकलिया होया कोई एक जुमला भी गलत नहीं हो सकता। मेरे पैगंबर दी जुबान च निकलिया कोई जुमला भी गलत नहीं हो सकता। इनू ईमान कहिंदे ने, इनू यकीन कहिंदे ने। अकल मन्ने ना मन्ने, सोच मन्ने ना मन्ने, डॉक्टर मन्ने ना मन्ने, हकीम मन्ने ना मन्ने, तबीब मन्ने ना मन्ने, जज मन्ने ना मन्ने, पीर मन्ने ना मन्ने, मुफ्ती मन्ने ना मन्ने। मुफ्तियां दी गल नहीं, पीरां दी गल नहीं, गद्दी नशीनां दी गल नहीं, जज्जां दी गल नहीं। ओदी वजह है गल सिर्फ कमली वाले दी चलेगी। क्यों? इस वास्ते कि मैं कहा करना जज सारे थल्ले, वकील सारे थल्ले, रहबर सारे थल्ले, लीडर सारे थल्ले, मुर्शद सारे थल्ले, पीर सारे थल्ले, अल्लामा सारे थल्ले, फहामा सारे थल्ले, जर्नल सारे थल्ले, कर्नल सारे थल्ले, सत्य जमीना थल्ले, सत्य आसमान थल्ले, सत्य जमीना दियां मखलूकां थल्ले, सत्य आसमाना दियां मखलूकां थल्ले। रब तो बाद अगर सब तो कोई उच्चा खड़ा है ते काली कमली वाला खड़ा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, सारे थल्ले बोलो, सारे उच्ची बोलो, सारे अल्लाह अल्लाह सारे थल्ले। मुहब्बत दा तराना इंज बोलिए, लख दुनिया विच सोहणे हुसन पर सभी उदे तो थल्ले, लख दुनिया विच सोहणे हुसन पर सभी उदे तो थल्ले। नबियां विचों औंदी लोग
کو نبیاں بیچوں او دلوں کو ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن بیخ شان میرے پیر دا کھول کے قرآن بیخ شان میرے پیر دا نبیاں دی لڑی بچوں موتی جی اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہ اللہ میں قربان جاواں فرمایا یا ایوہ الذین آمنوا آمنوا باللہ اللہ پاک دی ذات دی مان لے کے آنا ہے اللہ دے پیغمبر دی ذات دی مان لے کے آنا ہے اور ایمان دا نام ہے جو سونا کہہ دے بے حق کے جو کملی والے دی زبان سے نکل جاوے پر حق کے کدی کدی انجندہ ہے کوئی حدیث انج دی سامنے آن دیگے بندے دی عقل نہیں مان دے حضرات دی وقار عقل نو پرا رکھ دینا ہے کدی کدی انج ہوندہ ہے کوئی ایسی حدیث سامنے آ جاندی ہے بندے دی طبیعت نہیں مان دے طبیعت کو پرا رکھ دینا ہے میرے پیغمبر دی حدیث تے عمل کرنا ہے کدی کدی انج ہوندہ ہے انج دی حدیث نبی پاک دی سامنے آ جاندی ہے جنہوں برادری تے جتھا تے ٹولا نہیں ماندا برادری تے جتھے تے ٹولے نو پرا کر دینا ہے اللہ تے پیغمبر دی گل نو مننا ہے میرے پیغمبر دی گل تے یقین کرنا ہے کیوں کس واسطے اے سارے رشتے ختم ہو جان والے اے ساریاں محبتاں ختم ہو جان والیاں سارے رشتے تے تعلق ٹوٹ جان والے نے کملی والے دا تعلق ٹوٹن والا کوئی نہیں اے میدان معاشر اندر بھی کم مان والا ہے ہر وقت کم مان والا ہے ہر پاسوں نسبت ٹوٹ دیئے تے ٹوٹ جائے کملی والے والوں نسبت نہیں ٹوٹنی چاہیے نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے آج لوگ مجھ کو پوچھتے ہیں اپنے آپ کو مدنی کیوں کہلواتے ہو محمدی کیوں کہلواتے ہو مکی کیوں کہلواتے ہو اصل میں وجہ یہ ہے ہمیں مدینے سے بھی پیار ہے ہمیں آمینہ کے در یتیم سے بھی پیار ہے ہم اسی لیے اپنے نام کے آگے ان چیزوں کا اضافہ کرتے ہیں تاکہ دنیا کے لوگوں کو پتہ چل جائے میری نماز محمدی ہے میرا طریقہ محمدی ہے میرا امداد محمدی ہے میرا منہج محمدی ہے میری شریعت محمدی ہے میرے قانون محمدی ہے میں سادی اور غمی میں محمدی ہوں میں جیوں گا محمدی بن کر جیوں گا میں دنیا سے جاؤں گا محمدی بن کر جاؤں گا میں قیامت کے دن حوض کوثر پہ جاؤں گا تو محمدی بن کر جاؤں گا اللہ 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 توجہ کرنا غدرات تیزی وقار غور کرنا تاں کیا نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں خود اللہ نے نبی کو یہ فرما دیا خود اللہ نے نبی کو یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں خوب نام محمد ہے اے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں اللہ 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 ظلم پر ظلم سے کر یہ بولے بلال ظلم پر ظلم سے کر یہ بولے بلال ظالم و غلط ہے یہ تمہارا خیال دامن مصطفیٰ میں کیسے چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں اللہ اللہ
اللہ اللہ توجہ کرنا، اللہ پاک بابا جی نو صحت عطا فرمائے۔ اللہ اللہ توجہ کرنا، حضرات دی وقار نبی پاک دی ذات پاک تے ایمان لے کے آؤ۔ ہر گل میرے پیغمبر دی حق ہے، ہر گل میرے پیغمبر دی زبان چ نکلن والی سچ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے اتقی دعوت المظلوم، مظلوم دی آہ تو بچنا چاہیے، مظلوم دی بددعا تو بچنا چاہیے۔ اللہ دے نبی فرماتے نے اے دے درمیان تے رب دی جناب رب دے عرش دے درمیان کوئی پردہ نہیں ہوندا۔ آج دنیا تے ظلم کرن والیا، اگر باقی تینوں نبی پاک دی حدیث تے یقین ہے، اگر باقی تو کملی والے تے مان رکھنا ہے، پھر لوکاں دے پلاٹاں تے قبضے کرنے چھڑ دے، پھر لوکاں دیاں زمیناں تے قبضے کرنے چھڑ دے، پھر لوکاں دیاں جائیداداں ہڑپ کرنا چھڑ دے۔ اے نہ سمجھیا کر میں زمیناں تے قبضے کرنا وا، مینوں پوچھن والا کوئی نہیں۔ اللہ فرماتے نے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْقُلُوبُ وَالْأَبْصَارُ۔ فرمایا کائنات دے لوگو ظالمیں نہ سمجھے اللہ پاک کو دے ظلم تو بے خبر نے تے اللہ پاک نو پتہ کوئی نہیں۔ سکی بیٹی نو درندگی دا نشانہ بنان تو بعد پھر گلا کٹ کے دبا دین والا باپ نہ سمجھے اللہ پاک کو دے ظلم تو واقف نہیں۔ سکی بہن نو درندگی دا نشانہ بنا کے پھر اپنی بہن نو جناب گلا دبا کے قتل کرن والا اے نہ سمجھے کہ اللہ پاک نے اس بات دا پتہ کوئی نہیں۔ اللہ پاک اس بات تو غافل نے بعد اللہ حضرات دی وقار فیصلہ آباد اندر پتنگ اڑان والا او جدی ڈور نال ایک نوجوان دنیا تو ٹر گیا ہے، جدی ڈور نال جناب ایک نوجوان انج بازار تینج روڑ تے خون دا لت پد پہ گیا ہے کہ روڑ گواہ بن گیا ان دے خون دے۔ او اے نہ سمجھے کہ میرے اس ظلم دا کسے نو پتہ نہیں، کسے نو پتہ ہووے نہ ہووے اللہ پاک دی ذات نو تے پتہ ہے۔ فلسطین دی اندر نکے نکے بچیاں تے ظلم کرن والا اے نہ سمجھے اللہ پاک نو اس ظلم دا پتہ کوئی نہیں۔ یاد رکھو اللہ پاک دی لاٹھی بڑی بے آباد ہے، اللہ پاک دی پکڑان والی ہے۔ ہمیشہ تو کافرانو اپنیاں مشیناں تے بھروسہ ہوندا ہے، ہمیشہ تو کافرانو اپنے ٹینکاں تے بھروسہ ہوندا ہے، ہمیشہ تو جناب کافر اپنیاں گولیاں تے گناں تے بھروسہ کر دینے۔ مومن اپنے رب تے بھروسہ کردا ہے، مومن اپنے مالک تے بھروسہ کردا ہے، اور ان قریب انشاءاللہ اللہ پاک کی طرف سے مدد اترے گی۔ اور یہ فلسطین کے چھوٹے چھوٹے بچے جن کی لاشیں ہم سے دیکھی نہیں جاتی انشاءاللہ بڑی جلدی وقت آئے گا اللہ پاک ان کی مدد فرمائیں گے اور کافروں کو تباہ و برباد فرمائیں گے انشاءاللہ۔ اللہ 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 طاقتیں تمہاری ہیں اور خدا ہمارا ہے، طاقتیں او یہودیوں سن لو، طاقتیں تمہاری ہیں اور خدا ہمارا ہے، عکس پر نہیں تیرا ہو، عکس پر نہیں تیرا ہو، آئینہ ہمارا ہے، عکس پر نہیں تیرا ہو، آئینہ ہمارا ہے، اور غیرت جہاد اپنی، غیرت جہاد اپنی، غیرت جہاد اپنی زخم کھا کے جاگے گی، غیرت جہاد اپنی زخم کھا کے جاگے گی، پہلا بار تم کر لو دوسرا ہمارا ہے، پہلا بار تم کر لو دوسرا ہمارا ہے۔ اللہ اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن اللہ پاک دے قرآن دا دوسرا مقام ہے اللہ پاک فرماتے ہیں لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم اللہ فرماتے ہیں کائنات دے لوگو او بندہ جدے تے ظلم دے پہاڑ ٹھا دیتے جان او بندہ جدو آواز بلند کردا ہے آواز اٹھاندا ہے اللہ پاک دیاں فریاداں سن دے نے ویسے اچھی آواز نال بولنا تے باویڑا کرنا اللہ پاک کسی چیز نو پسند نہیں کر دے لیکن جدو کسی تے ظلم کر دیتا جائے اور اس ظلم اندر اپنی پکار نو بلند کرے جمیں آج کل فلسطینی اپنی پکار بلند کر دے پہنے نا ہجے پچھلے ہفتے دی گل ہے سیال کوٹ دے اندر میں نے ایک نوجوان ملیا کہنے لگا مولانا میں تو اڈے ایک شکوہ کرنا چاہنا وا میں کہا 10 کی شکوہ کرنا چاہنا ہے شکوائے وے تسی فلسطین واسطے آواز نہیں جو اٹھان دے فلسطین دے نکے نکے بچے مارے جا رہے نے فلسطین دے چھوٹے چھوٹے بچے اوٹے او بچے نہیں جڑے بڑے انہوں نے بمب مارے جا رہے نے ایڈے بڑے او بچے نہیں جڑے جڑے انہوں نے گرنیٹ مارے جا رہے نے ایڈے ایڈے او بچے نہیں جڑے جڑے زخم انہاں معصوم کلیاں نوں دتے جا رہے نے تے تسی چپ کیوں جے میں کہا یار گل تے کسے حد تک تیری ٹھیک ہے لیکن اے دے اندر کلے اسی شامل نہیں پوری دنیا دے مسلمان چپ نے تماشائی بڑے ہوئے نے اسی کی کر سکنے ہاں آواز اٹھام دی جتوں تک گل ہے میں ادو دا آواز اٹھا رہی ہاں یقین جانو سیال کوٹ دے جوان دی گل تو بعد میں کوئی تقریر ایسی نہیں کردا جے دے اندر میں فلسطین دے نکے نکے بچیاں دا ذکر نہ کراں اللہ سونے آج اس پری مجلس دے اندر میں تیری بارگاہ اندر دعا کرنا اللہ غزہ دے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ یہودیاں نو تباہ و برباد فرما اللہ یہودیاں دا بیڑا غرق فرما اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما اللہ اللہ نکے نکے بچے تے عورتاں پکار کے بلا رہیاں نے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تے دی وقار میں فلسطینیاں دی پکار چند منٹاں دے اندر تواڈے سامنے ذکر کراں اور اپنی بات تو ختم کر دیواں اللہ اللہ توجہ کرنا درا ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں غزہ دی بہن پکارے غزہ دی بہن پکارے سانو نیندر آئیاں گوڑیاں غزہ دی بہن پکارے سانو نیندر آئیاں گوڑیاں پھلا تو سونے بچے پھلا تو سونے بچے پئی کافر گولیاں مار دینے پھلا تو سونے بچے پئی کافر گولیاں مار دینے منہ کر کے ساڑھے بلے سانو واجاں مار دینے پاکستانیوں منہ کر کے ساڑھے بلے سانو واجاں مار دینے کیوں جیندے ہی سو گئیاں کیوں جیندے ہی مر گئیاں سانو بڑیاں کی مجبوریاں کیوں جیندے ہی مر گئیاں سانو بڑیاں کی مجبوریاں غزہ دی بہن پکارے سانو نیندر آئیاں گوڑیاں اللہ اللہ توجہ کرنا میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون انما يؤخرهم ليوم تشخص فيه القلوب الابصار میں شکریہ ادا کرنا ہاں اپنے بڑے بھائی شیخ لیاقت صاحب دا
اور اپنے محترم بھائی دا کہ جنہ بڑی بڑی فراخ دلی دا مظاہرہ کیتا ہے اور ساڈے واسطے حرمین شریفین دی زیارت دا سامان مہیا کیتا ہے۔ اللہ پاک انہوں برکات نال نوازے، اور علامہ عبدالصمد معاذ صاحب اللہ پاک انہوں صحت والی، تندرستی والی، ایمان والی، عزت والی، غیرت والی، شرم والی، برم والی، حیا والی اللہ لمبی زندگی عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔